جناب جواہر صابر خان ذب ممبر ہوں گے اور ان کے فوراً بعد ماتمی دستہ علماء نے غازی عباس فیروزیاں معروف نوے خان عزت مآب جناب جواہر جعفر صاحب نوے خانی کریں گے. صلوات پڑھ محمد و آل محمد دے نام تے. مرد آباد بے شمار بے شمار دعائے ظہور امام زمان علیہ السلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا ابائہ فی حاضح الساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ونحتا تسکنہ ورزقطا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد اجل فرجہم کیم آل محمد. خاندان تطہیر تے صلوات سارے باواز بلند کرو. اللہم ذکر پاک دی قبولیت واسطے ہی صلوات باواز بلند. اللہم صلی اللہ علیہ محمد. یہ اگاں جا کافی پئی ہے جڑے پچھا زدار بیٹھن اگر محسوس نہ کرو تا تھوڑا تھوڑا اگاں آ ونجو تکلیف کرو چا سارے تھے اگاں آ ونجو صلوات ہی پڑھ دے رہو تے اگاں آ ونجو. پچھا محنت نظر آندہ نہیں تے لیٹ پچھا بوا انہاں دے ناس چما ہیں تے موڑ حسن اوہیں تو نہیں آندے. اٹھی کھلو یار اتھے سامنے آ ونجو ادھے بے ونجو اس پاسے بے ونجو آ ونجو سارے دروازے تے بیٹھے ہو یار اتھے اگاں آ ونجو اگاں جو جگہ کافی پئی ہے. پچھلے بندے اٹھی آؤ سارے اٹھی آؤ. صلوات سارے باواز بلند پڑھو. اللہم دعائے مالک 14 دی عزت دا صدقہ ساری عبادت اپنی بارگاہ عظیم عبادت شمار فرما. مالک جتنے مومن بیمار ہیں شفا عطا فرما. جتنے عزدار بے روزگار ہیں مالک روزگار عطا فرما. مقروض مومنین دا مالک قرض گئے بچودا فرما. پریشان حال مومنین دیاں پریشانیاں دور فرما. مالک 14 دی عزت دا واسطہ جائیں جائیں بھی ذکر پا کے جتنا حصہ لائے قبول فرما. مالک 14 دی عزت دا صدقہ زوار میسم دے درجات بلند فرما. اس دے بیٹے دی مالک زندگی دراز فرما. کربلا والے دے عزت دا صدقہ سید خادم حسین شاہ مالک انہوں شفاء کلی کامل عاجل عطا فرما. ذکر پاک دا ثواب انہوں دے خاندان دے جملہ مرحومین دے نام اعمال درج فرما. اللہ 14 دی عزت دا واسطے اور بھی جتنے عزاداراں ذکر جہ حصہ لائے مالک انہوں دے مرحومین دے درجات بلند فرما. مالک سریاں دعاواں مستجاب فرما. پہلی اور آخری دعا واجب سمجھ کے آمین ناکسو. مالک سڑے پردے علی وارث دے ظہور ای تاجل فرما. ساری دعاواں دی قبولیت واسطے صلوات سارے باواز بلند پڑھو. اللہم ہے اجازت جی ذکر پاک شروع کر دے بھی. مدینے علیہ سردار اپنے دروازے تے آوان والے دی حسیت نہیں فقط نیت بدن جی. جو اللہ دی نماز نیت نہ لے 14 دا ذکر بھی نیت نہ لے. سڑا گھر ہے سڑا وطن ہے ہر وقت والے سامنے شبیر دا ذکر کرندہ جی. کوئی ذاکری دعویٰ نہیں. گداگر ہیں اس دروازے دے اس دروازے تو سارے منگن والے ہیں. تے حکم دیتا نے اس دی شہادت سنا جائیں طیف وچ اوکھے پتھر جلن. مالک پری ہے قبول فرماوے.
اتنا روسو جتنا بھین تے بھیرا چاسن مسلمانہ کتنا روایا سادات نو 63 سال دی زندگی حسنین دنانے دی 23 سال رسول خدا تبلیغ کیتی ہے مسلمانہ نو دین دسے ہے ہر شے نبی پہنچائیے وطن دے سرداروں رومن نصیب دے ایک گل دے جواب من بول کے دیوائے اس سے سردار دے جنازے جو بندے کتنے رلن بھلو ہے تو یار اس تو بڑی غربت ہے ہی کوئی نہ کہ جس شہنشاہ جیون دے طریقے دسن زندگی گزارن دے طریقے دسن کہیں جو پتھر ہی مارا ہے تو نبی بد دعا نہیں کیتی رسول خدا تو اس نے بھی دعا کیتی ایک عورت ہے جس دی گلی چو رسول خدا گزرے نہ تے عورت روزانہ رسول خدا تے کوڑا کرکٹ سٹیا ایک دن گزرن تے اس عورت نہیں سٹا نبی اتھیں روک گئے صحابہ نالے پاس ویک کے فرمائندن اے دساؤ جو عورت گئی کی دے اس کیوں نہیں سٹا اس عورت دا پتہ کیتا گیا جی وہ بیمار آئی رسول خدا فرمائندن ونجو اس دے دروازے تے اس کو ون کے اجازت لو جو او آکھے تو میں مصطفیٰ اس دی عیادت واسطے لگا ہوا او میں صدقے ہوا اجازت ملی رسول خدا اینا تے عورت تڑپیے شاید ہو سکتا ہے مصطفیٰ بدلہ لون آئے ہوں نبی اس دے کولا کھلن تے ویک کے فرمائندن تو بھوکی ہوئے میں کھانا دیواں تو تسی ہوئے میں پانی دیواں جب بیمار ہیں میں دعا کراں تو ٹھیک ہو ونجے اتنا ویک کیا دی بادشاہ کے بیمار ہم تساں آئے ہو میری بیماری ختم ہو گئی ہے نبی فرمائندن جب بیماری ختم ہو گئی ہے میں گلی چپیا گزرنا تو اپنا کم کرتے میں محمد اپنا کم کرا یہ بادشاہ میں نو کلمہ پڑھاؤ اس اخلاق دے مالک ہن تے مسلمانوں کے اجر دیتا ہے اس سے سردار نو زہر دیتی ہے او میں صدقے ہوا بادشاہ منو زہر ملی ہوئی مسجد چاہ بیٹھن جدا آخری وقت ہے رسول خدا دا مجمع سامنے بیٹھے صحابی بیٹھن نبی ویک کے فرمائندن میرا آخری وقت ہے میں دنیا چھوڑ کے جا رہی ہاں جتنا عرصہ میں تو آج گزارا ہے میری وجہ تو کہیں نو کوئی تکلیف ہوئی ہوئے تو آج میں محمد بدلہ دیوان واسطے تیار ہاں میرے بعد میری اہل بیت نو میری اولاد نو کوئی نہ رواوے ایک بندہ بابا جی مجمع جو اٹھے تو وہ کہہ دے مولا فلان جنگے تس میں نے ایک تازیانہ مارے آئی مولا میں بدلہ لونا ہے رسول خدا ادھر اٹھے جدے حسن امیر بیٹھے فرمائندن حسن حسین جی نانا جان ونیوں گھر میرا جنگ اللہ تازیانہ لے آؤ میں بدلہ دیوان واسطے تیار ہاں دوئیں بیرا روندے ہوئے اپنے گھارے چین جناب سیدہ پترہ نو روندہ ڈٹھے میری سین مسند چھوڑیے فرمائندن حسنین کیوں بدے روندے ہو آدھن اما جان نانے دا آخری ویلے نانے ممبر دے بے کے آخری خطبہ دیتا ہے دے فرمایا نے کہیں بدلہ لمنہ ہوئے تو میں مصطفیٰ دا آخری ویلے میں بدلہ دیوان واسطے تیار ہاں اما ایک بندہ اٹھے تو اسا کہ مولا تو سے میں نے ایک جنگ تازیانہ مارائی تو مولا میں بدلہ لمنہ چاہنا اتنا روس ہو جتنا بھین تے بیرا چاسین اس ویلے محمد دی دھی ادھے ٹوریے جدے دوئیں پتر کھلے آنا فرمائندن اے ہے تازیانہ دربار چلئی ونجو حسن دا پہلے منہ چمنے و تو حسین دا منہ چمنے فرمائندن حسن تو امیر ہیں حسین تو غریب ہیں حسن حسین دربار چ لگے ونجے آئے تے اس بندے نو وکھے سادے نانن نمار اساں جو حاضر ہیں جتنا دل آدھائی سانو مار سادے ویدیاں سادے بابے نو نانن نمار رسول خدا کول تازیانہ لے کے آنگے میرے بادشاہ نے کپڑا ہٹایا جسم تو فرمائندن مار تازیانہ اس ویلے صحابی دے ہتھو تازیانہ ڈٹھے ہتھاں تے بوسہ دے کیا دے مولا میں تازیانہ نہیں مارنا میں تا موہر چمڑی ہے رسول خدا اتنے رونے داڑھی ہنجو نال پس گئی
اے صحابی ویکھ کے آدھے مولا اتنا کیوں پہ روندے ہو؟ ٹھڈا صاحب بھر کے فرمائندے نے تیں منہ اردا بوسہ لیا ہے گھر میری دھی روندی بیٹھی ہے زندگی ڈھیر ہوئے تھوڑی ماں شبیر دی راضی ہوئے تیں تا منہ اردا بوسہ لیا ہے تیں میرے انہاں پترہ نو روایا ہے جنہوں روندا ویکھ کے ماں سہ نہیں سکتی میں صدقے ہواں رسول خدا مجمع والے پاسے ویکھ کے فرمیندن ہن میرا آخری وقت ہے میں دنیا چھوڑ کے جا رہی ہاں میری ہکا حسرت ہے میرے بعد میری دھی نو کوئی نہ رواوے میں صدقے ہواں بادشاہ گھر چیں مسند تے آ کے ستے حسین دی پاک ماں بابے دا سر چاہ کے جھولی اچ پا بیٹھے نے تے فرمیندن بابا اتنا کیوں پہ روندے ہو اشارے ہوندن رومن واسطے نبی ویکھ کے فرمیندن زہرا جے ناراض نہ ہوویں تے سجا ہتھ پردے چ ودھا میری سین ہاتھ ودھائے نبی ہاتھ دیاں انگلیاں تے بوسہ دیتے تے راجر انہیں حسنین دا نانا بی بی ویکھ کے دی بابا رون دے کیوں وہ ٹھڈا صاحب ور کے فرمیندن زہرا میں محمد نو کوئی وقت یاد آئے ایک وقت آسی جس ہاتھ نو اج چمدہ بیٹھا ہے ہاتھ زخمی ہو سی صدقے ہواں پیو تے دھی دیاں گلاں شروع ہن یا دروازے تے دکل باب ہوئے آل نبی اجازت ہے میں مصطفیٰ نو ملنے بی بی دی آواز پہ آندی ہے حسن جی اماں ونجوں دروازے تے اس نو آکھو میرے بابے دے ملن دا وقت نہیں 3 دفعہ دروازے تے دکل باب ہویا تے بی بی آکھیا تے آخری دفعہ اچھے آواز نال آواز آئیے آل نبی اجازت ہے میں اندر آواں اس ویلے نبی رنن بی بی ویکھ کے دی بابا رون دے کیوں دروازے تے کون ہے آمن اللہ نبی ویکھ کے فرمیندن عام نہیں ملک الموت آیا کھلے زہرا تیرے گھر دی عزت ہے جڑا کہیں دے دروازے تے قدا نہیں رکیا تیرے دروازے تے رک کے اجازت کھلا منگ دے بابا تے اتنا رننے کیوں ہو نبی ویکھ کے فرمیندن جائیں دروازے تے ملک الموت رک گیا ہے ایک وقت آسی اسے دروازے نو جلایا ویسی اس سے دروازے دی بے ادبی کیتی ویسی شبیاں بادشاہاں دیاں لے آسو ڈھیر جنازے جو ہے نا جتنا حصے چاسی میں پڑساں میری تو نوکری ہے جو سائیاں طاقت دیونی ہے روسو اتنا جتنا بھین تے بھیرا چاسن رسول خدا دنیا تو ٹر ذہن میرے پاسے آون جی رسول خدا دنیا تو ٹر گئے تے نبی جو وصیت کیتی ہے جو میری دھی نو کوئی نہ مارے تے کوئی نہ رواوے آپ دسو کہیں نہیں روایا اتنی رنی بابے دے بعد 18 سال دی عمر سر دے وال سفید ہو گئے کمر جھک گئی جڑی آدھی بابا جڑے نوکھ تیری دھی تے این دنہ تے آمین ہاتھ راتی بن ونجنا بابا پہاڑا تے آمین ریزہ ہو ونجنا رسول خدا دا جنازہ لے کے امیر المومنین جو ہیں مولا اعلان کیتے بھرے مدینے جو کتنے لوگ آ جنازے چ رلن بولو یار 7 بندے یا 17 بندے امیر کائنات جنازہ چاہیے آندن اکھا نہیں کوئی ساون دے بدلن سلمان وے کہہ دے مولا خیبر حل ویندا ای تورا دل نہیں ہلدا اتنا کیوں پہ روندے ہو وے کہ فرمیندن سلمان روواں نہیں اس دا جنازہ ہے جے مسلماناں نو کلمہ پڑھایا ہے سلمان اس دے جنازے چ مسلمان نہیں رلے جے دنیا نو اسلام سکھایا ہے اوکھا رسول خدا نو دفن کیتا امیر المومنین مزار تے روند بیٹھن دے آدھے بیٹھن بادشاہ سارے بخت ڈھل گئے جڑے تیرے جنازے چ نہیں آئے انہاں سانو وسن کوئی نہیں دیونا فطرت دا تقاضا زوار صاحب اللہ نہ کرے کہیں دھی دا بابا مر ونجے جدہ دفنا کے واپس آندن نا تے دھیاں بیراواں تو پوچھ دین ساڈا بابا جو ہر کہیں دے جنازے چ ویندا ہی سارے بابے دے جنازے چ کتنے لوگ ہیں بی بی دا بھرا تا ہائی کوئی نہ میری سین دی آواز پہ آندی حسن جی اماں نانن جو دفنا آئے ہو ہر کہنوں جو تواڈے نانے کلمہ پڑھایا ہے تواڈے نانے دے جنازے چ کتنے لوگ ہیں حسن امیر انہیں حسین وے کیا دے اماں وہ امیر ہے میں غریب ہاں ماں دے گل چ بائی پا کے آدھے اماں نہ روا غربت ای رویندی ہے نانے دے جنازے چ 7 بندے رلے
میں صدقے زندگی ڈھیر ہوئے ماں شبیر دی راضی ہوئے جھولا لایا سو شہزادے دا میں ایک وین کراں ایک المالے دا وین کراں رسول خدا دی شہادت تو بعد مسلمانہ دے اجھا کے لے گئے نبی دی دھی دا دروازہ جلایا امیر کائنات نو کوفہ اچ ضرب ماری حسن امیر دے جنازے تے تیر مارے 28 رجب حسین تو وطن چھڑایا او میں صدقے ہواں غریب کربلا کربلا دی دھرتی تے 2 محرم نو آئے 7 نو شبیر دا پانی بند ہویا دا محرم دی اوکھی رات آئی ایڈی اوکھی رات بھین تے بھرا دی زندگی دی آخری رات میں صدقے ہواں بھین بھرا دا گل چمدی رہی بھرا بھین دا سر چمدا رہیا تے رو رو کے آدھا رہیا آلیا تیرا تا سورج ہی حیا کیتا آئی اللہ جانے بھرا دے قاتل نال کی میں بھولے سے دا محرم دا دن چڑھا شبیر دے بھرے باغ تے لٹ پہ گئی پتر بھرا جوان مارے گئے آخری قربانی حسین بادشاہ علی اصغر ہتھاں تے چاکے میدان اچ این 9 لاکھ حسس کے آدھے کوئی نصریہ ہن قرآن میل لئی آندے تڑپے شبیر وے کے فرمیندن مسلمانوں نہ قرآن ہے نہ قرآن تو گھاٹے اے میرا 6 مہینہ دا اصغر ہے میلہ بنا کے نہیں لایا اے 2 شائیاں دا پلے ہویا اس نو 3 کھا گئی ایک گھٹ پانی دا دیو جن دی اولاد اس دی ہے نکل سی 9 لاکھ حسس کے کھلا دے حسین پیاس آپ نو لگی ہے نا بال دا کرے میں اگر اصغر پانی منگے تس پانی دے ون واسطے تیار ہیں عزادارو حسین بادشاہ ان تسے پتر دا منہ چم کے فرمیندن اصغر جی بابا بیٹا منگ پانی اصغر وے کیا دے بابا میرا دل تا نہیں آتا جو اکبر بھرا دے قاتلہ تو پانی منگا بابا جے تس آدھے ہو تو وطینج نہیں میں نو مٹی تے سما میرا منہ کر 9 لاکھ لے پاسے وقت میں پانی انج منگنا جی میں میری ڈاڈی زہرا حق منگی آئی حسین بادشاہ اپنی ابا لہا کے گرم رہتے بچھائی اتے اصغر نو سمایا 6 مہینہ دا علی بول کیا دے بابا میرا امتحان ہے میرے تلو مالی چادر کڑ لے بابا نبی ویکھنا لین حسین بادشاہ مسا لنگاریاں دے کربلا دی ریت آئی 6 مہینہ دے پتر نو سمایا ہے اصغر دا منہ کی تے 9 لاکھ لے پاسے اصغر دی آواز ہے یہ لوگوں میرا بابا سچے میں نو ایک گھٹ پانی دا دیو یار کنا ہے کیتی کچھ رو پہ 6 ماہ دے بال واسطے کتنا پانی درکار ہوں دے تے پانی او کھل منگ دے جن دی ماں دے حق مہرچ پانی آئی 9 لاکھ حسن عمر ساتھ اللہ لعنت کرے حرمل کو لائے وے کیا دے تا اپنے کیمپے ستو ہیں ویک میری فوج باغی پہ ہوں دیئے جس ویلے 10 اگر پانی منگے فوجی رون دے کھلوتن حیوانہ دیاں گوڑیاں زمین تے بنج لگیاں اس کتے تیر کمان چاہیے اے ویک کیا دے میں آیا تغازی نال لڑاں واسطے آموں من جبالا نالا لڑایا نے تیر کمان چاہ کے اصغر دے گلے دا نشانہ لیے پر زین میرے پاسے راسن تیر مارن لگے یا تیر زمین تے ڈٹھے 2 دفعہ تیر کمان اچ پائے تیر زمین تے ڈٹھے عمر زاد وے کیا دے ایڈا وڈا تیر انداز ہو کے ہے تا 6 مہینے دا بال تیر کیوں نو مرندہ جتنے ہے پہ کریں دے حرامی وے کیا دے ظالم انو بالا نالا لڑائی ذرا میری جگہ تے آ جدہ تیر مارن دے ارادہ کرے نا سامنے علی کالی کائنات حل ہوئندی ہے اللہ جانے مائے یا بھینے جڑی یادی ہے جل جل ماریں تو ماں نو مائے نہیں سر سکتا او میں صدقے ہوا حسین دے بچڑے دا جھولے میں 2 وین کرے ساں بسم اللہ اتنا روزو جتنے بہن تے بھرا چاسن کمین آدھے میں تیر مارن لگنا سامنے علی کالی کائنات حل ویندی اللہ جانے ماں ہے یا بہن ہے آدھی جل جل ماریں اے تا بولی بھی نہیں بول سکتا اے تا ماں نو ماں بھی نہیں سر سکتا اے کتا آدھے میں خیام در کند کرے نا
تو اصغر نو تیر مار وطن دے سرداروں مرساد کنڈ کیتی ہر مل گوڈی زمین تے لائیے امرال کیس دی دھی اصغر دی پاکم اندروازے تے این تے فرمیندن اصغر میں پہلی ماں ہاں جند داج جباب تیر کمان رکھائی میرا لال جس انداز تیر آندہ پیے تین نہیں لگنا تیرے بابے نو لگنا ہے اصغر یاد رکھ اگر تیرے حصے دا تیر تیرے بابے نو لگا میں ماں نہ بنسا صغیر ماں دی گل سنی پیو دے ہتھاں تے گل بلند کیتا ہرمل کمینے ایڈے زور نال تیر مارے تیر اصغر دی گردن چ لگے شبیر دے بازو وچ لگے اصغر دا گل حسین دا بازو تیر ہک جاتے پرو چھوڑے اوے اولاد لیو توڑے جو 6 مہینہ دائی اتنا ویکھے دے بابا ہون تو میری ماں تے راضی ہیں سیدان دے اصغر میں راضی میرا اللہ راضی میرا نانا راضی میری ماں زہرا راضی شبیر فرمیندن اصغر لال تیر کڈاں جتنے ہے پہ کریں لے مقام انتظار اصغر دے بابا کڈو صحیح پر تیر کڈن تو پہلے ڈاڈا ابراہیم بلا ڈاڈا اسماعیل بلا نجف چو ڈاڈا علی بلا بابا تیرا تیر کردہ ویکھن میرے گلے چو نکل دا ویکھن سیدہ دے اصغر لال سارے ویکھن آلن جتنے روندے بیٹھے حسین بادشاہ اصغر دے گلے چو تیر کڈے زوار صاحب گلے چو خون آکھاں یکیر آکھاں بہ رہے حسین بادشاہ نے پتر دا خون ہتھاں تے لیے ارادہ کیتے جو زمین تے سٹا زمین ہل گئی آواز آئیے شبیر اصغر دا خون میں تھے آیا معاشر تھیں سبزہ نوسی حسین ارادہ کیتے آسمان علی پاس سٹا اللہ دار شاہ اللہ آواز آئیے حسین اصغر دا خون میں تھے آیا معاشر تھیں بارش نوسی جیدہ صابر حسین پتر دا خون داڑی تلایا رو رو کے کھلا دے اللہ گوار میں دا غریبان جند پتر دا خون نہ زمین لین لیے نہ آسمان لین دے زندگی دیر ہوئے ماں شبیر دی راضی ہوئے شلکے غم جنارو حسین بادشاہ نے کٹھے ہوئے پتر نو ہتھاں دے جائے خیمہ لباس لے کے ٹور پین حمید پتر مسلم دا روایت کر دے دامی دے حسین اکبر چاہے موے دریاں غازی دے بازو چین موے دریاں قاسم دے ٹکڑے چین موے دریاں او آئے نہیں جندی ہے نہ نکلے حمیدہ دے اتنا کینو نہیں رنا جتنا اصغر نو رنا ہے حمیدہ دے میں کول آیا میں اکھے مولا ہے تچیاں مہینہ دا اتنا کیوں پیا رونا ہے جڑے اولاد لے بیٹھے ہو سیدہ دے حمید کے درد جڑا حسین نو کدی نہیں بھولنا حمیدہ دے مولا کیڑا درد سیدہ دے حمید اور ملتی روس ویل مارے جدہ میں اصغر دا بوسا بھی لیندہ ہے زندگی ہوئے بھئی زندگی ہوئے تو جھولی پھیلا خیرات منگا لی حسین کو لو آندھے سال اور ہوسی جڑا ہوسی جتنے ہے پہ کریں دے مظلوم کربلا کٹھو یا پتر چاک خیمہ دے در تے آکھلین فرمیندن اصغر دی ماں پتر سنبھال بچڑا پانی پی آئی میری سین دے اتھا تے کٹھو یا پتر آئے بی بی کہیں ویلے اصغر دا زخمی گلہ وے دن کہیں ویلے وارث دا چہرہ حسین بادشاہ نے رباب والے پاس وے کیا دن رباب تو کوف بے گانی ہے تے ذرا پتر نرو جال جال کے احسان کی تی نو باہر آئی کھڑی رہیں دروازہ مال کے رو رو کے سیدہ دے نہیں ماں دے دیاں ہے او پتران دے تے اتے زخمان دو وال وال کے تو پترن چاہ میں قبر بننا دفنین دے آئیں دو ہیں رال کے جتنے روند بیٹھے اصغر دی ماں کٹھو یا پتر مٹی تے سمائے دوئیں ہتھ وارث دے قدمہ تیرا کے فرمیندن ہیں بانی آپ شریعت دا تے نہیں جرات جو میں دفناواں زندگی دیر ہوئے بھائی ماں شبیر دی راضی ہوئے فرمیندن اصغر دی ماں کم دوئن ایک تسا کرو ایک میں کرے ساں بی بی آدھی بادشاہ جڑا سوکھا کام میں تسا کرو جڑا اوکھا کام میں کنیز دے ذمہ لا
جتنے ہے پہ کریں دیو سیدہ دے اصغر دی ماں تو پوتر چاہ میں قبر بنینا تو سا ہے کیتی ہے یار کوئی غریب تو غریب بندہ وکھا جائے پوتر دی قبر بنائی ہوئے یا پوتر نو دفنایا ہوئے اس تو وڈی غربت کے پڑھا بی بی آدھی بادشاہ تو سا تھکے ہو تو سا زخمی ہو میں اصغر دی قبر بنینیا سیدہ دے میری غربت علیاں گلنا قیامتیں پڑھی ہونی ہیں جتھے چند زدار کٹے حسین ہر کوئی آکسی حسین ایڈا غریب آئی اصغر دی قبر اصغر دی ماں بنائی ہے شبیر تلوار چاہیے جکی جے جاؤ تے آ بیٹھن لوہے چوں آواز آئیے شبیر جنگ کرنے سیدہ دے جنگ نہیں میں غربت ازمینا میں اصغر دی قبر بنینا لوہے چوں آواز آئیے شبیر مرضی اللہ جو ہیں اللہ دے عرش تو دوڑے دشمنہ واسطے آیا میں تیرے پتران دیاں قبران بناون تنام آئیے غریب کربلا قبر بناونی شروع کی دیئے زمین حلیے آسمان حل گئیے جتنے ہے پہ کریں دے اس ویلے جبریل دے اللہ میں بلدا یو وہ حسین جندے پینگے دیاں ڈوریاں میں جبریل حلیں دے خالقہ کہ وہ حسین جبریل دے اللہ میں اجازت دے میں حسین دی امداد کریں نا جتنے ہے پہ کریں دے جبریل عباس دی شکل بناؤ تے ٹبے کربلا تے آئے آدھے مولا تلوار میں دے نوکران دے سامنے پیو پتران دیا قبران نہیں بنیں دے سیدہ دے جبریل میرے پاس ویک میں بھولن علی مادہ پوتری نہیں تو جبریل ٹبا چھوڑ یا شکل ہٹا جبریل دے مولا نوکری قبول نہیں سیدہ دے نوکری قبول ہے تو جو غازی بنائے کہ پتا میری زینب بہر لگی آوے زندگی دیر ہوئے بھئی زندگی دیر ہوئے ماں حسین دی راضی ہوئے ہو گئی عبادت باب الحوے دی شہادت روندہ بھی رویں دعاواں بھی منگدہ رویں باب قبر بنائی ماں تے پیوں رل کے اصغر نو دفنائے شبیر پتر دفن کیتا پیرا تیرے دبائی پتر دموے دریا زانو تیرے دبائی پتر دموے دریا سینے تیرے دبائی پتر دموے دریا تو امیر بن کے بیٹھا سننا ان میں دے امام بک مٹی دبر انو کھلے لبس غرد نظر ہیں جیدہ صابر آئی حسین کند کر کے آدھا نانا ہونتا تیرا دین بچ ویسی ہے نانا میرے اصغر دی قبر بن گئی ہے زندگی دے روئے بھئی زندگی دے روئے رو رو کے بیٹھا آدھا نانا ہونتا تیرا دین بچ ویسی ہے نانا میرے اصغر دی قبر بن گئی ہے ماں تے پیوں رل کے جو دفنائے آخری وین کرنے جواب دی وے بول کے کہیں دفن رانی دیتے یا رومن نصیب دے بول کے دسو کہیں دفن ران دیتے مینو ذکر دی قسمیں کہیں دفن نہیں ران دیتا شیعہ سنی مٹی تے بہ کے نرویں آج گلے تھائی مکویں دی یارہ محرم 71 سر سانگ دے سوار ہوئے عمر ساد حرامی وے کیا دے سر 72 ہونا چاہی دائی 71 کیوں ہے کتا دے میرے نیڑے آؤ میں داویاں لے دے ڈٹھائی غریب جی کی جی جاتے پوتر دی قبر بیٹھا بنن دائی ایک کمینہ دے جلدی کرو سونے دے آلے منگو اوہ وطن دے سردار ہوئے نیزے آلے منگائے نیزے زمین چمارنے شروع کیتے نے تو رو نہ رو تیری مرضی نیزے زمین چ نہیں ماں دے جگر تے پہ لگ دینا اس ویلے اصغر دی چھوٹی بین برا سجاد کو لائیے آدھی سجاد آکھا کھول میرا 6 مہینہ دا برا مرن دے بعد پیا مرین دائی مولا سجاد خیمہ دے در تے ایک ہاتھ رکھے جناب باکر دے سر تے دو جات کمر تے ان 9 لاکھ لے پاسے وے کیا دن میں رات وانج روسا شام دے ویج تے میں نون نا خون رواؤ او میرا باکر بچڑا حاضر ہے او اینو بے شک زندگی دے روئے لائیو علم سرکار دا جھولا تو آدھے سامنے جاندہ جھولا ہے علمالا اس واسطے پانی لمن گیا نہ پانی آیا نہ غازی آیا اللہ
مان بھئی جدہ مولا دا خالی اللہ واپس آیا حسین دی چھوٹی دی بابے دے کو لائیے انج نکے نکے ہاتھ بان کے آدھیے بابا سانو معاف چکار مانگ بیٹھے ہیں پانی اے جنازہ اوندے جندہ پوتر کوئی نہیں تے اکا دی آئی دین رج کے روان بھی کہنا دیتا یار جنازہ تا بادشاہاں دا سید لین توڑا حق بندائی صدات نو مکان دیو مدینہ تا جنازہ چاون اللہ مسلمان ہی کوئی نہیں آیا جہندے جنازہ چا 7 بندے آن کے رلین جہندی دیا دیا اللہ سید غریب ہیں میرے بابے دا جنازہ پڑھاون واسطے کوئی نہیں آیا ایک وین باب الحوائی دا جھولا جو سامنے اصغر دا سر نیزے نال بہر آیا ماوے دی کھلی آئی تے ظالم سر جدا کیتا اصغر دی اممہ مٹی تے جان پئیے بزرگ ذاکر وین پڑھ دے ہوں دیان اس ویلے میری سینن جھولی ودائیے تے رو رو کے بی بی آدھیے آجا وے لالے اصغرے آجا وے لالے اصغرے جھولا تیدا جھولاوا کیوں رسے پیا ہے ماں تو آجا میں جھولی پاوا سون رو پیو ہکو وین ہو گئی میرے حصے دی عبادت ماں جو سدے کوئی جواب آیا یا کوئی نہ کوئی جواب نہیں آیا اور رنی اصغر دی ماں رو رو کے بی بی آدھیے امبڑی نہ رج کے جایا بھینی نہ رج کھدایا امبڑی نہ رج کے جایا بھینی نہ رج کھدایا آجا میں تے کو پڑھ کے سغرا دا خط سناوا ماتم حسین والی